علیکم دوستو، کی حال چال اے؟ امید کردا سارے بھرا خیر نال ہون گے۔ تہاڈا ساریاں دا ویلکم اے میرے یوٹیوب چینل صائم شہزاد آفیشل تے۔ اج دا ولاگ کردے آں آپاں نواں سٹارٹ۔ ڈیرے تے موجود آں، کم شم کردے پئے سی، سوچیا ولاگ وی سٹارٹ کر دئیے، نالے تہانوں دکھائیے کہ اج دے دن دی کی اپڈیٹ اے۔ اپڈیٹ کیہڑی ہونی اے، کم شم کردے پئے آں، اپنا ڈیلی روٹین دا کم اے، تہانوں پتہ اے۔ ولاگ نوں اینڈ تک لازمی دیکھیا کرو، انشاءاللہ مزہ آئے گا۔ ادھر آ گئیاں بکریاں، بیٹھیاں نیں جی پٹھے کھا کے۔ دوپہر دا تقریباً ٹائم ہو گیا 11، 12 دا، تے ادھر بجھا ہویا اپنا مال۔ تے پچھوں تہانوں آواز آندی ہونی اے، سکول ہو گئے نیں اوپن، اپنے ڈیرے دے نال اے بالکل سکول، گورنمنٹ سکول اے، بچے پڑھدے پئے نیں تے اپنے آوازاں تہانوں آندیاں ہونیاں نیں۔ تے اسی اپنا کردے آں کم، اپنا واہوا دل شل لگا رہندا، بچیاں دیاں آوازاں آندیاں رہنیاں نیں تے اسی اپنا کم کردے رہندے آں۔ تے کم اپنا ہالے سارا کرنے والا پیا، تے کم شم اپنا کردے آں۔ ادھر ویکھو، گوہا شوہا اپنا چکنے والا سارا مال جیہڑا ہلے اندر کوئی نہیں کیتا، وچھے وی باہر نیں تے دوسرا ڈنگر جیہڑے نیں اوہ وی باہر نیں۔ ایہہ آ گئے نیں اپنے نکے مہمان۔ آہ ویکھ سکدے او جی، ایہدا نام اسی رکھیا بلیک ڈول، تے ایہدا نام رکھیا سی، تہانوں دسیا سی کہ ایہدا نام رکھیا سی لال پری۔ ادھر آ گیا اپنا ٹمٹو، تے گائیاں اپنیاں اندر بجھیاں نیں، کیونکہ ایہناں نوں جلدی صبح ساجرے ہی اندر کر دئی دا کہ پٹھے شٹھے اندر پا دئی دے نیں، کیونکہ گرمی ہو جاندی اے، باہر دھپ شپ نکل آئی اے۔ تے بکریاں اپنیاں جیہڑیاں نیں اوہ رج پج کے تھلے بیٹھیاں نیں۔ نکلو باہر۔ آہ ویکھو جی۔ اجوا، اجوا۔ لو جی، آہ آ گئی اپنی اجوا۔ میں سوچیا تھوڑی اجوا نال وی ملاقات کرا دئیے۔ ادھر آ گیا اپنا موٹر سائیکل تے ادھر آ گئی اپنی ریڑھی۔ ریڑھی کی، اللہ پاک دی اک نعمت اے، اللہ پاک نے دتی ہوئی اے سانوں۔ ایہدے تے پٹھے لے آئی دے نیں، نہیں تے سر تے ڈھونے پین تے فیر بندے نوں لگ پتہ جاندا اے۔ تے کم اپنا کردے آں، گوہا شوہا چکدے آں تے صفائی کر کے مال اپنا جیہڑا اندر بنھاں گے، بنھ کے تے فیر تہانوں دکھانے آں۔ اس توں بعد اج اسی جانا اے اک کم۔ کم کی اے، چاچے شکیل واسطے لین جانا سی اسی وچھا۔ وچھا کتھوں لین جانا؟ وچھا لین جانا اے اسی نال دے پنڈوں۔ نال دے پنڈوں وچھا لین جانا۔ سویرے چاچا آیا سی، کہندا سی اپنا کم شم مکا لے ٹائم نال، اسی جانا وچھا لین۔ تے انشاءاللہ ادھر وی جدوں وچھا لین جاواں گے، تہانوں دکھاواں گے ویڈیو ساری، معاملات نال نال انشاءاللہ تہانوں کلیئر کر کے دکھاندے رہواں گے کہ کس طرح دا وچھا لینا اے، کی معاملات نیں، چاچے شکیل نوں پسند آندا اے، نہیں آندا، کی ہوندا، کی نہیں ہوندا، تے انشاءاللہ تہانوں اوہ وی دکھاواں گے۔ ڈنگر اپنے بجھ گئے آ اندر، بکریاں وی اپنیاں اندر کر دتیاں نیں۔ ادھر اپنے چھوٹے مہمان، وچھیاں اپنیاں وی اندر کر دتیاں نیں۔ ادھر آ گیا ٹمٹو وی اندر بجھ گیا۔ دو پکھے کوئی نہیں چلائے، اک پکھا چلا دتا کیونکہ اس گوٹھ وچ تھوڑا جیہا گرمی زیادہ بن جاندی اے تے ادھر ہوا جیہڑی اے کراس ہوندی رہندی اے۔ ایہہ سامنے جالیاں جیہڑیاں رکھیاں سی، ایہدی وجہ توں ہوا کراس ہوندی رہندی اے۔ اس پاسے ہوا تھوڑی گھٹ کراس ہوندی اے تے اس وجہ توں دو پکھے جیہڑے نہیں چلائی دے تے اک پکھا ہن چلا دئی دا۔ موسم ٹھیک ہی ہوندا تقریباً۔ آہ ویکھ سکدے او، کسے ٹائم دھپ چڑھ جاندی اے، کسے ٹائم موسم ٹھیک ہو جاندا، کسے ٹائم جیہڑی چھاں آ جاندی اے، کسے ٹائم دھپ آ جاندی اے۔ ایہہ سون بھادوں دا جیہڑا موسم ہوندا اے، ایہہ ہوندا بڑا عجیب جیہا ہی اے تے کسے ٹائم دھپ آ جاندی اے، کسے ٹائم چھاں۔ ہن کردے آں صفائی۔ ادھر باہر وی گوہا سارا چکنے والا پیا، اندر والا گوہا وی ہلے چکنے والا پیا، کیونکہ ایہہ جیہڑا کم گوہے والا اے، ایہہ مک نہیں سکدا اے، کیونکہ ایہدے وچ ایہہ ہوندا اے کہ تسی سارا کم مکا کے ویہلے ہو کے بہہ گئے او تے 10 منٹ توں بعد گوہا جیہڑا ڈنگر فیر کر دیندے نیں۔ ایہہ گوہا جیہڑا، ایہہ ساری زندگی دا مسئلہ اے، ایہہ حل نہیں ہو سکدا، نہ ہی ایہہ مک سکدا اے۔ تے کوئی نہیں، رب خیر کرے گا، محنت کردے پئے آں، اللہ پاک پھل ضرور دے گا۔ تے تسی وی سپورٹ کریا کرو چینل نوں۔ جنہاں بھراواں نے سبسکرائب کر دتا اے، اوہناں دی کمال مہربانی اے، تے جنہاں نہیں کیتا، اوہ ہلے تیکر جنہاں سانوں سبسکرائب نہیں کیتا، اوہ جلدی جلدی سانوں سبسکرائب کر دین۔ بڑی مہربانی۔ ہن چکدے آں گوہا، گوہا چک کے فیر تہانوں دکھانے آں۔ لو جی، صفائی دا کم وی ہو گیا کمپلیٹ۔ اندروں وی صفائی کر دتی اے، ادھروں باہروں وی صفائی کر دتی اے۔ صفائی والا تے اپنا کم ہو گیا سارا کمپلیٹ، تے اپنا کم وی اک واری تے ہو گیا کمپلیٹ، کیونکہ ہوا چلدی پئی اے باہر، ہل فیر وی کم کردیاں پسینہ آندا اے۔ تے باقی اللہ پاک نے بڑا کرم کیتا اے کہ موسم جیہڑے دو چار دیہاڑے نیں، ماشاءاللہ ہواواں چلدیاں نیں، رات ٹائم بارش ماڑی چنگی ہو جاندی اے، موسم ٹھیک اے، اللہ دا شکر اے۔ نہیں تاں بھادروں وچ بہت زیادہ گرمی ہوندی اے، حبس ہوندا اے، پر اللہ پاک نے کرم کیتا اے۔ پچھلے سالاں وچ جیویں گرمی پئی سی، ایتکی جیہڑا پچھلے سال دی نسبت ایتکی گرمی اونج کوئی نہیں پیندی پئی۔ مال نوں وی اللہ پاک نے بڑا سکھ دتا اے، مال اپنا سکھی وسی رہندا اے۔ نہیں تے پچھلے سال مال دے بڑے برے حالات سن۔ تے کم اپنا مک گیا تے ہن آپاں چلدے آں اپنے اگلے مشن دی طرف۔ مشن اپنا تہانوں اگے وی میں دس چکیا کہ چاچا شکیل نے لینا سی وچھا، تے نال دے پنڈ وچھا لین جانا اے۔ ویکھدے آں کہ کی معاملات نیں، تہانوں ساری اپڈیٹ نال نال دیندے رہواں گے انشاءاللہ۔ تے ہن چلدے آں آپاں، چاچا شکیل نوں نال لینے آں، نال اودھروں عامر صاحب چلن گے اپنے نال، نال اپنے چلے گا چوہدری الیاس۔ ٹھیک اے، ایہہ سارے میرے ویر بھرا نیں، نال جان گے وچھا ویکھن۔ تے ویکھدے آں، آ جاؤ تہانوں وی نال لے کے چلدے آں۔ ایدھر آ گیا جی اپنا موٹر سائیکل، موٹر سائیکل تے چلاں گے، نال دا پنڈ زیادہ دور نہیں ہے۔ تے بائے بائے، اللہ حافظ۔ وچھا لے کے فیر آنے آں، ویکھدے آں وچھا لبھنا وی ہے کہ نہیں۔ اسی تے بنا لئے آ نا جی، وچھا لے کے آنے آں۔ بہرحال اللہ کرم کرے گا۔ لو جی، اپنے سفر دی طرف رواں دواں آں تے جا رہے آں۔ چاچے شکیل نے لینا سی ویہڑا تے اوہ ویہڑا ویکھدے آں تے انشاءاللہ اوتھے پہنچ کے تہانوں دکھانے آں کہ کی معاملات چلدے پئے۔ لو جی، فائنلی اسی پہنچ گئے آں جتھے اسی جانا سی وچھا ویکھنے واسطے، تے جگہ تے آ گئے آں تے نال اپنے آ گئے نیں عامر صاحب، ایدھر چوہدری جیہڑا الیاس اپنے نال آیا تے نال اپنے آیا چاچا شکیل۔ تے ہن ویکھدے آں چاچا شکیل واسطے وچھا، تے فیر تہانوں وی دکھانے آں کہ کی معاملات نیں، اپنا سودا بندا اے، نہیں بندا۔ لو جی، ایہہ آ گیا جی وچھا جیہڑا اسی لین آئے سی۔ میں کہیا ویکھ لئیے۔ بچہ جیہڑا وچھے نوں ٹور پھیر کے سانوں وکھا رہیا۔ ہن جیہڑا بندے نال سودا کردے آں، پتہ کردے آں کی معاملات نیں، کنے مل کردا اے، کی حساب کتاب اے۔ ایدھر جیہڑا چاچا شکیل بندے نال سودا کر رہیا اے۔ لیکن میری بیع دے وچ نکلے نا 1 روپیے دی وی غلط۔ کس توں تسی میرے بھرا دا۔ لو جی، سودا اپنا ہو گیا جی 1,22,000 دا۔ چاچا شکیل واسطے وچھا لے لیا۔ اللہ پاک اوہدے نصیب چ کرے۔ ملنگ نال واہوا گھول گھول کے وچھا لیا تے چاچا واہوا خوش اے۔ بچہ کہندا میری وی ویڈیو بناؤ۔ آ لے وی تیری وی بنا دینے۔ وچھا ٹور تھوڑا جیہا۔ ماشاءاللہ، وچھا واہوا سوہنا اے۔ اللہ زندگی کرے، اللہ پاک چاچے دے کرے نصیب وچ۔ وچھا لے لیا ملنگ کول، واہوا گھول گھال کے لیا۔ ٹھیک اے نا؟ دتا تے واہوا گھول کے وے۔ اوتھے تیرے ڈیرے پھڑا دیساں، ہیں؟ یار، اوتھے پھڑا دیں، کوئی نہیں ایشو۔ توں لیا؟ ہاں، شکیل نے لیا۔ اے بیماریے، اے بیماریے، اپنے کول ہیڈو سارا پچھو، میں لینا، بھین چو اینا لینا۔ چنگا ناصر۔ بنھ دے۔ ہن راضی آ؟ خدا دی قسم، تہاڈی ناراضگی واسطے۔ او نہیں لاندا، نہیں لاندا۔ ایہہ تیرا ہی آ۔ سمجھ لگی؟ تیں دے نہیں چھڈیا۔ لو جی، ہن آپاں چلدے آں اپنے ڈیرے تے واپس۔ وچھا جیہڑا سی اسی لینا سی، اوہ لے لیا۔ تے چاچا جیہڑا اوہ اج واہوا خوش اے، چاچے دا پیر اٹھ گیا ہن پیر۔ نہیں، نہیں، ایتھے ہی، ایتھے ہی کھانیاں۔ لو جی، ایہہ آ گیا اپنا اڈا چک نمبر 26 دا۔ تے ہن آپاں کھان لگے آں جلیبیاں، جلیبیاں لین لگے آں کیونکہ چاچا کہندا سی وچھا لیا تے وچھے نوں مبارک واسطے جلیبیاں لینیاں۔ تے ایدھر جلیبیاں بندیاں پئیاں نیں تے آپاں ہن لین لگے آں جلیبی۔ لو جی، واپسی آ گئے آں اپنے پنڈ تے ڈیرے اپنے دے نیڑے لگ گئے آں۔ فائنلی جی اپنے ڈیرے تے آ گئے آں، وچھا لے لیا، چاچا شکیل نوں وچھا لے کے دے دتا اے۔ لے کے لے اوتھے ہی چھڈ آیا سی، کیونکہ جیہڑا ملنگ اے جیہدے کول وچھا لیا، اوہنوں کہیا کہ وچھا سانوں جیہڑا توں ہوم ڈلیوری دینی اے، گھر پہنچانا اے۔ اوہ کہندا سی شام نوں میں گھر پہنچا دیاں گا۔ تے ایدھر آ گیا اپنا باہر the view. اسی ہن آ گئے آں اپنے ڈیرے تے واپسی خیر خیریت نال۔ ایدھر آ گیا اپنا موٹر سائیکل تے حویلی نوں لگا ہویا جندرا۔ ہن دروازہ کھولدے آں، جندرا کھولدے آں، کھول کے اندر چلدے آں، ویکھدے آں اپنا مال کی کردا پیا، کی معاملات چلدے پئے نیں، کی حالات نیں۔ اذان ہون لگ گئی اے، ٹائم کافی ہو گیا۔ تے ہن جیہڑا آ گئے آں اپنے ڈیرے تے، ایہہ آ گیا اپنے ڈیرے the view. چل بئی گھوڑیا۔ لو جی، فائنلی ڈیرے تے موجود آں، پہنچ آیا واپس۔ اللہ پاک نے کرم کیتا اے تے خیر خیریت نال بخیر و عافیت واپس آ گیا، کیونکہ روڈ اپنا جیہڑا اوہ سنگل وے کیتا ہویا اے، ڈبل وے ہی اے ہائی وے ماشاءاللہ۔ باقی اوہ سڑک اپنی نویں بندی پئی اے، اس وجہ توں سنگل وے کیتا اے تے بہت زیادہ ایکسیڈنٹ ہوندے نیں۔ باقی اللہ دا شکر اے، اسی بخیر و عافیت اپنے گھر ڈیرے تے واپس آ گئے آں۔ وچھا جیہڑا اوہ چوہدری شکیل نوں لے دتا اے۔ تے ہن جس طرح کہ تہانوں دکھایا، دسیا سی کہ جیہڑا رستے چ جلیبیاں لئیاں سی، جلیبیاں اسیں اپنیاں اوتھے ہی کھا لئیاں نیں اڈے تے ہی، کیونکہ اوہ تازہ تازہ بندیاں سن۔ میں کہیا تازہ تازہ کھانے دا مزہ اپنا ہوندا۔ تازہ جلیبیاں اپنیاں اوتھوں کڈھا کے سوہنے رنگ کھا لئیاں نیں۔ تے کیونکہ چاچے شکیل کول مبارک تے لینی سی نا، کہ اوہدے نال گئے سی وچھا لین۔ باقی اپنا پیٹ پوجا اپنی ہو گئی اے۔ تے ہن ڈیرے تے پھیرا میں کہیا مار لئیے، اک واری مال اپنا دیکھ لئیے۔ تے باقی اللہ دا شکر اے، مال اپنا ٹھیک اے۔ ایدھر اپنا گھوڑا کھڑا اے، موٹر سائیکل، تے ایدھر اپنا ریڑھا۔ تے باقی گائیاں اپنا جگالی شگالی کردیاں پئیاں نیں۔ ٹھیک اے معاملات۔ او بیٹھی رہ، بیٹھی رہ کرم آلیے، بیٹھی رہ۔ کیمرے نوں ویکھ کے ڈنگر تھوڑا باہلا ڈر جاندے نیں۔ تے اپنا اج دا ولاگ کردے آں ایتھے ہی اینڈ۔ انشاءاللہ اگلے ولاگ چ ملاقات ہوئے گی۔ چینل نوں سبسکرائب، ویڈیو نوں لائک، شیئر لازمی کردیا کرو، سپورٹ کرو، تہاڈی سپورٹ دی ضرورت اے۔ چینل نوں گرو کرو، تہاڈا اپنا چینل اے، میرا نہیں چینل۔ میرا کم اے ویڈیو بنا کے تہاڈے خدمت چ پیش کر دینا۔ چینل تہاڈا اپنا، چینل نوں سبسکرائب، ویڈیو نوں لائک، شیئر لازمی کریا کرو۔ رب۔